بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تے چڑھدے تے لہندے پنجاب دے میرے پنجابیاں نوں، میرے سجناں تے بیلیاں نوں، بھیناں تے بھراواں نوں، چاچیاں تے بابیاں نوں، پھپھیاں تے ماسیاں نوں، نکیاں تے وڈیاں نوں جی آیاں نوں۔ جناب، میں تہاڈا اپنا چاچا لبھا۔ لبھی مینوں گل تے تہانوں پتہ ہے، تہاڈا چاچا لبھا لاہ دیندا اوہدی کھل۔ ایہہ اپنا موچیاں دا منڈا اچھو کرلا، ایہہ ویکھن چاکھن وچ تے لگدا نشئی، پر اندروں بڑی پہنچی ہوئی شے وے۔ ایہنے جناب آہ جیہڑی گل مینوں دسی، گل بڑے دکھ والی ہے۔ تے جناب، اس بندے دے پہلوں تسی ہاڑے سنو۔ سنو تسی ایہدے ہاڑے، ایہنے کی کہیا کہ جناب تسی میری دکان دی تلاشی لے لو۔ ایتھے نہ تاں کوئی میں چرس ویچنا، نہ کوئی شراب ویچنا۔ تسی ہر دوجے چوتھے دن آ کے میری دکان دے وچ وڑ جاندے ہو تے تلاشی لینی شروع کر دیندے ہو۔ ہلا اگلے دن دی گل اے، نکی عید توں پہلوں 7000 روپیہ دتا میں ایہہ پیرا فورس نوں، ہورے پیرا فورس اے کہ پیڑا فورس اے، ایہہ جیہڑی وی فورس اے، زمین تے خدا بنے بیٹھے نیں۔ ایہناں نے کہیا جناب، نکی عیدوں پہلوں 7000 دتا، فیر عیدوں بعد 10,000 روپیہ دتا تے مڑ کوئی 70-80 ہزار روپے دے سگریٹ وی لے گئے۔ ایہہ سگریٹ وی لے گئے تے جا کے ایہناں نے مڑ باہر ویچے تے ایہناں نے اپنیاں جیباں بھریاں۔ جے ایہناں نے باہر نہیں ویچے تے فیر ایہہ وہان ایہناں نے کیہڑے گورنمنٹ دے خزانے چ ایہہ سگریٹ جمع کروائے نیں جیہڑے اوتھے کوئی سانوں پروف وہان۔ ایہہ کہندا مینوں بھاویں مسیتے لے جاؤ تے بھاویں مکے لے جاؤ، میں اوتھے قسم دین نوں تیار ہاں، میں نیاں دین نوں تیار ہاں۔ ایہہ پیرا فورس جیہڑی اے بڑی بھیڑی فورس اے۔ ایہہ جناب آئے دن آ کے لٹ لٹئیا کردے نیں، ذرا کو شے دکان توں باہر ہووے تے ٹھڈے وی ماردے نیں تے آ کے نالے تروہندے وی نیں۔ جے ایہناں نوں کوئی چار چھلاں دے دیو تے ایہہ راضی بازی جاندے نیں، 10-20 ہزار دے نوٹ ایہناں دی جیب وچ پاؤ، جے نہیں تے مڑ ایہہ یا تے چالان کٹدے نیں یا کوئی ٹیکس پاؤندے نیں یا دکاناں نوں سیل کردے نیں۔ ایہہ چاچا لبھا ایہہ کہندا ہے کہ گورنمنٹ جیہڑی اے ایہناں نوں کیہڑے پاسے لا بیٹھی اے، ماڑیاں بندیاں نوں جیون دا حق دیندے ہو کہ نہیں دیندے؟ ایہہ ماڑا بندہ جائے تے کتھے جائے؟ دکان دا 40,000 روپیہ کرایہ، دسن والا دسدا پیا۔ تے جناب 40-50 ہزار روپیہ تسی بل لا لو، ماڑا بندہ لکھ روپیہ مہینہ کیویں کڈھے؟ ہٹی وی سویرے کھولنی اے تے ایہناں نے آ جانا پیرا فورس والیاں نے تے راتی 8 نہیں وجنے تے آ جانا ہٹی بند کروان والیاں نے۔ ایہہ دسو، آہ ماڑا بندہ جیہڑا ہٹی کھول کے بیٹھا اے، ایہہ جائے تے کیہڑے پاسے جائے، کیہدی ماں نوں ماسی آکھے؟ ایہہ جناب رونا دھونا ہو رہیا اے، بندے دے ہاڑے نیں، بندے دی جیہڑی آواز اے، درد والی آواز اے، ایہہ آواز ہی دسن ڈئی اے کہ ایہہ بندہ سچا کلپدا پیا۔ آہ چاچا لبھا وی ایہدی آواز نوں چکدا پیا۔ تہانوں پتہ چاچا لبھا وی ماڑے دی آواز اے۔ آپاں تے لسی پارٹی اے، ساڈا کسے پارٹی نال کوئی تعلق شلق نہیں۔ ساڈی تے ایہہ پارٹی اے، آہ ماڑی پارٹی، لسی پارٹی۔ آہ جیہڑا وی کوئی ماڑا بندہ کدھرے تکلیف اچ اے، چاچے لبھے نوں مارو مس کال، ہیں جی، یا چاچے لبھے نوں کرو اپنا ایس ویڈیو دے تھلے کمنٹ۔ چاچا لبھا آپے تہاڈی خیر خواہی لئی اترے گا میدان وچ تے لائے گا ایہناں نوں پکا پنچر۔ ایہہ پیرا فورس والیو، تہانوں لگدا پیا پنچر۔ آہ میری اس ویڈیو نوں اگے توں اگے ٹورو، باجی مریم تک جائے، اعلیٰ جیہڑے عہدیداران بنے بیٹھے نیں، اوہناں دے کناں چ وی ساڈی آواز پڑے۔ آہ ماڑے بندے دی آواز نوں اگے لے کے ٹرو تے اس ویڈیو نوں جنے توں جنا ہو سکدا شیئر کرو۔ ایہہ وچارا بندہ وچارا سچا کلپدا پیا۔ آہ جیویں چاچا لبھا سچا کلپدا پیا، اوویں ہی ایہہ بندہ وی وچارا سچا ہی کلپدا پیا۔ میں تے ماڑیاں دی آواز آں۔ آہ چاچا لبھا آپ وی ماڑا تے ماڑیاں دا ساتھی۔ اک گل میں تہانوں دساں، آہ جیہڑے چاچے لبھے دے گھسن توں واقف نیں، اوہ تے چنگے بھلے واقف نیں۔ جیہڑے چاچے لبھے دیاں گالاں توں واقف نہیں، تاں پیرا فورس والے تسی دھیان دے نال سن لو، چاچے لبھے دیاں گالاں توں تسی واقف نہیں۔ میریاں گالاں اندر تک سیک پہنچاؤندیاں نیں۔ تے بندے دے پتر بنو، ہر ایرے غیرے ماڑے بندے نوں تنگ نہ کرو۔ جے تہاڈا کوئی ایڈا ہی تنگ کرن نوں دل کردا تے آہ اتلے وڈیاں ڈیلراں نوں کرو، فیکٹریاں والیاں نوں کرو، جیہڑے سگریٹ بناؤندے نیں، جیہڑے سگریٹاں دیاں ڈیلرشپاں کردے نیں، اوہناں نوں پھڑو۔ آہ ماڑے بندے نوں پھڑ کے، اوہدے کولوں کھچ ترویا کر کے، اپنیاں بوجھیاں بھر کے کنا کو کر لو گے؟ ایس لئی ماڑے بندے نوں جیون دا حق دیو۔ ساڈی آواز جیہڑی ایہنوں اگے تے اگے بئی سجنو تے بیلیو پہنچاؤ کہ ایہہ ماڑے بندے نوں وی ایس دنیا تے جیون دا حق ہے کہ نہیں ہے۔ ایہہ ماڑا بندہ تے کھجل ہو گیا، رل گیا، ہاواں تے ہاڑیاں جوگا ای رہ گیا۔ تے ویکھو نا، ایس دکاندار نے رو کرلا کے اک واری نہیں، کئی واری آکھیا کہ ایہناں نے میرے کول 10,000 روپیہ لیا، ایہناں نے میرے سگریٹ چکے۔ ہیں جی، اوہ اگوں آہندا جی کنے لئے؟ اوہ آہندا تیرے ورگا ای کوئی پیرا فورس دا افسر آیا سی، اج توں آ گیا، کل کوئی ہور آ جائے گا، پرسوں کوئی ہور آ جائے گا۔ دسو بندہ جائے تے جائے کتھے؟ یا تے اک علاقے چ اکو بندے دی ڈیوٹی ہووے، پتہ ہووے کہ ایہہ بندہ چنگا ہے۔ ہاں جی، اوہنوں ہر دکان والے دا پتہ ہووے کہ ایہہ دکاندار ماڑا نہیں، ایہہ چنگا بندہ ہے۔ تے جناب، ایہہ میں تے ایہہ گل کراں گا کہ ایہہ جیہڑے پیرا فورس والے نیں نا جی، ہے تے بھیڑا فورس والے، پیرا والے نہیں ایہہ۔ پیرا فورس دا تے کم ہے پہرا دینا، تے جیہڑے بھیڑا فورس ہے، ایہناں دا کم ہے لٹ لٹئیا کرنا۔ ایہہ پہرا نہیں دیندے تے لٹ لٹئیا پئے کردے نیں، تے ایہناں دے لٹ لٹئیے توں بچن واسطے چاچے لبھے دے نال جڑے رہوو تے چاچے لبھے دی ویڈیو نوں اگے تے اگے ٹورو، تاکہ جیہڑے وڈے افسر نیں ایہناں توں اتے، اوہناں دے کناں چ وی کوئی جوں شوں رینگے، اوہ وی سوچن کہ آہ ماڑیاں بندیاں نوں وی جیون دا حق ہے کہ نہیں ہے۔ تے چنگا مڑ تسی ایہہ دھیان رکھو آمبے لمبے دا، جے ایہو جیہی گل ہووے تے چاچے لبھے نوں فٹافٹ دسو۔ جیوندے وسدے رہوو، جو گھر کوئی لسا لونا پکا جے اوہنوں کھاؤ پیو، ایویں اپنے گھر دیاں جیاں نوں تنگ شنگ نہ کرو۔ جیوندے وسدے رہوو، رب راکھا۔